امام حسن فرماندے میرا نانا جان دی چہرہ مبارک ایسا سی جویں 14ویں رات دا چند چڑھے ہو چڑھیا ہی نہ ہوئے چمک رہے ہو. پھر اعلیٰ حضرت بریلوی تے حد کر دیتی. اعلیٰ حضرت فرماندے ہیں حضور گھوڑے ہوتے سوار ہوئے بغیر زین تو سوار ہوئے. حضرت طلحہ دے گھوڑے ہوتے بڑا ڈھلا جہا چلدا سی. مدینہ پاک وچ ایک آواز آئی ایک طرف صحابہ جمع ہوئے بھئی چلی آواز کیڑے پاسوں آئی. صحابہ کہندے نا سی اجے جا رہے سی تے حضور ادھروں گھوڑے ہوتے سوار ہو کے واپس تشریف لیا. ساری دنیا دیاں بہادریاں کٹھیاں ہون نا تے حضور دا ایک ذرہ برابر بھی نہیں بن سکتے. امام بوسیری فرماندے ہیں حضور تنے تن آ بھی کھڑے ہوندے سن تے پتہ لگدا سی کروڑاں دا لشکر پیچھے حضور دے. صحابہ کہندے نا سی اجے تیاری کر رہے سی بھئی ویکھیے کدھروں آواز آئی. اسی ویکھیا تے رسول اللہ حضرت طلحہ بن عبید اللہ تے گھوڑے دی ننگی پشت تے حضور ادھروں واپس تشریف لے آ رہے سے. تے فرمایا کوئی پریشانی والی بات نہیں میں دیکھ آیا ہوں کیا ہوا. صحابہ کہندے وہ گھوڑا پہلے ایہو جہا سی کہ ڈنڈے مار مار کے چلدا سی تے جدوں رسول اللہ اپنا جسم مبارک تے لایا پھر سمندر دیاں لہراں دی طرح قابو ہی نہیں سی آتا.